دست دعا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام. صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعین حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد علیہ الصلوۃ والسلام. میرا اللہ میری پہلی دعا یہ ہے کہ آخری حجت کا ظہور جلدی ہو. میرا اللہ محمد و آل محمد دا واسطہ ہی. اس تو بڑا میرے کل تے ہور کوئی واسطہ نہیں. بطول بی بی دے خالی ولن دا واسطہ. جڑی نبی بابے دی قبر تے ہاتھ رکھ کے آوی یا بابا جڑے ظلم تیری دھی تے ہوئے نا اے اگر چٹے دن تے ہوئے نا سیاہ راتا بڑھ بنے نا اس بی بی دے خالی ولن دا واسطہ ہی. میں جڑیاں بھی تھی بھائی جان ظلم کرنا لے او لوگ ہن جنہ اکھاں نال ویکھیا ہائی بالکل بظاہر بظاہر 3 سال دی ہائی نا تے برکا پا کے پیو دے کول مسجد چائی محمد خطبہ روک کے لہ کے منبر تو دھی دا استقبال کیا. اللہ میرا اس بی بی دا واسطہ ہی بڑے مخدوم صاحب نو مکمل صحت یاب کر رہے اور جڑا جڑا کوئی بیمار ہے شاہ صاحب یہ جتھے جتھے کوئی حسینی بیمار ہے میری ایک عزیزہ بیمار ہے بھائی بیمار ہے مجلس پاک پردے داراں وچ میریاں ماما میریاں دھیاں جڑیاں سیدزادیاں نو میریاں ماما نے مرشدزادیاں باقی حسین دے ذاکر دا مقام وہ باپ دا درجہ ہو گئے ذاکر ہوئے انہاں دے وچ جڑا کوئی بیمار ہے جتھے جتھے کوئی حسین دا عزادار بیمار ہے اس نے شفا دے. شاہ جی مولا تانوں شفا دے سن. اور میرا مولا اے کسے بھائی جان عجیب چیزیں ٹھیک ہے بس میں پردے نال اولاد نافرمان ہے وہ بیٹے وہ بیٹیاں یا اولاد جی نافرمان ہے ماں باپ دی وہ پھر ایک کم کرن اپنے نام دے نالوں وہ کٹوا دین کہ اساں علی و بطول دے منن والے اساں حسن حسین دے منن والے. ماں دا پتہ کی مقام ہے اللہ ماں دے پیراں تھلے جنت رکھیے لیکن ہر ماں دے پیراں تھلے جنت نہیں. اس ماں دے پیراں تھلے جنت ہے جڑی خاتون جنت دی کنیز ہے. خاتون جنت دی کنیز ماں ہوئے تے اولاد اس دی عزت نہ کرے. اولاد اپنے آپ نال دھوکا کر رہی ہے اپنے آپ نال ظلم کر رہی ہے. مولا انہاں نوں فرما بردار بنا. اے فیملی دے وچ جو بھی کوئی پریشانیاں ہیں دور ہوئیں اور آپ مولا خصوصی کرم کر کے انہاں نوں کربلا مولا بلا دے. درخواست دے دیا کرو دیر ہو سکتی ہے لیکن درخواست تے جمع ہو جائے. اے حاجی درخواست نہیں دے دیتے پہلے ٹھیک ہے درخواست دے دیا کرو کہ مولا اے میں درخواست دے رہا پیسے میرے کول کوئی نہیں نال حسین کیڑا زیارت واسطے پیسے منگتا ہے. حسین دیا تیرے کول پیسے کوئی نہیں تو پریشان ہو ہی نہ تو پیدل آ جا میں تینوں زیادہ اجر عطا کرے سا.
یہ ذمہ داری انہوں کی درخواست بھیج دیا کرو کہ مولا یہ میری درخواست ہو گئی میں بلاؤ. عشا گردیز ہمیشہ وارث قیامت تک قیامت تک بن کے ذکر اسی طرح نسلیں جا رہی ہو ساری. ہر دعا زبان تے آ نہیں سکتی تیری رحمان ذات ہر دل دے ہر راز تو واقف ہے. عزادار جڑیاں دعاواں دل وچ لے کے ان پوری کر. میرا مولا بے اولاد صاحب اولاد ہو میں بے رزق صاحب رزق ہو میں ساری ہر دعا تو بہتر جان دیں کرس کر ساریاں دعاواں پوریاں کر. صدقہ میرے مولا غازی تھا تاکہ دعاواں شرف قبولیت حاصل کرن. قبولیت واسطے صلوات بلند آواز ماشاء اللہ. مولا تم ہمیشہ آباد رکھن. اور یاد رکھو حسین کے دروازے پہ آؤ. شیعہ قوم حسین نو منن واسطے کلمہ پڑھنا ضروری ہے ہی نہیں. نہ ہوئے شیعہ نہ ہوئے سنی مسلمان ہی نہ ہوئے غیرت مند ہوئے. نہیں تو میری گل یاد رکھی ہر کو بولو ہر کو اپنے قدموں سے جھک کر اٹھاتے ہیں حسین. ہر کو بھائی جان ہر کو اپنے قدموں سے جھک کر اٹھاتے ہیں حسین. کربلا ہو تو زمین سے آسماں گرتا بھی ہے. کربلا ہو تو زمین سے اب دیکھیں آ حسین دے دروازے تے آ مجلس تے. کربلا ہو تو زمین سے آسماں گرتا بھی ہے. کشتی فرش ازا پر آئیے ورنہ جناب ڈوبنے والوں میں حضرت نوح کا بیٹا بھی ہے. ہاتھ بلند کرو گے حیدری. میں جس موضوع تے گل کرنا چاہنا قصائد پیش کرنا چاہنا پاک علی اصغر تے نا پاک شہزادہ باب الحوائج علی اصغر علیہ الصلوۃ والسلام شہزادے کی ذات تے صلوات ضرور پڑھیا کرو. میں ایک فرمان پڑھے شہزادہ آپ فرما رہے ہیں کہ میں حیران ہاں لوگ میں نو بچہ سمجھ کے نہیں منگتے. فرمایا میں بال نہیں میں علی ہاں. منگو تا صحیح آؤ. بھاگے تھے جو بھی احد کوئی دیر نہیں قبلہ میں قصیدہ شروع کرنے لگا کلام ویکھنا میرا. بھاگے تھے جو بھی احد اور خیبر سے ہار کے. بہت بڑی تاریخ ہے جڑی میں چار مصرے چ بند کیتی ہے. بھاگے تھے جو بھی احد اور خیبر سے ہار کے کرب و بلا تک آ گئے حیدر سے ہار کے. بھاگے تھے جو بھی احد اور خیبر سے ہار کے کرب و بلا تک آ گئے حیدر سے ہار کے اعجاز وہ یزید کی صورت کھڑے ہوئے پھر مٹ گئے حسین کے اصغر سے ہار کے. حق بلند کرو حد نقصان نہیں ہوگا حیدری. سارے بولو. اچھا اچھا بھائی ذرا لطف لینے میری گل کا. اب دیکھیں مجھے سارا جہان ہل گیا طوفان آ گیا. کیوں آیا؟ ششماہ فتح کرنے کو میدان آ گیا. ششماہ فتح کرنے کو میدان آ گیا. اصغر کے مسکرانے کی وجہ یہی تو تھی
हाथों में हुर मला का गिरेबान आ गया। हाथ बुलंद करो अली वाले हो हैदरी। हाथों में बिस्मिल्लाह रहमान रहीम। बल्कि ये दानश्वर आंखें मुझे देखे, तारीख है गवाह के खेला है तीर से, तारीख है गवाह के खेला है तीर से, असगर ने करबला में खिलौना बदल दिया। एक सलाम। अच्छा आए ना, मैं कसीदा शुरू कर लगा कि बला कसीदा लिखने कलाम लिखने मैं तवज्जो चाहना लेके आए ना। अब देखे गल जख्मी है ना, हम असगर मुस्कुरा पैन ते आवाज दे दे के गल कि याद दिन, कहा हो मुझको गले से लगा लो है दादा, मैं पत्थरों को भी रोना सिखा के आया हूं। मैं पत्थरों को भी रोना यजीदियत को बेशुमार यजीदियत को खिलौना बना के झूले में, यजीदियत को खिलौना बना के झूले में अभी भी खेल रहा है हुसैन का असगर। अली असगर कौन है इसे गलते मैं कसीदा पढ़ने लगा। जैसे मजमा जैसे जहीन जहना दी एजाज जनवी जरूरत है, मेंबर हुसैन की कसम है मैं मुयसर है, मैं इंतहाई मुतमाइन। आम बच्चा तो नहीं, फख्र जबी है असगर। कितना को बोल सकते हो, कितना कदम सुन सकते हो, सिकंदर भाई सारे हाथ बुलंद करो है दरी। आम बच्चा तो नहीं, फखरे सभी है असगर, ये अगर एड़ियां रगड़े तो समंदर निकले। आहा, ये अगर एड़ियां रगड़े। लो जी मैं कलाम शुरू करने लगा भाई जान, मैं कसायद शुरू करने लगा। अली असगर कौन है जी कर, बहुत मेहरबानी तुम्हारी अपनी दुआ है ना, खूबसूरत कसीदा। अली असगर है वो जो दीन का, अली असगर है वो जो दीन का, अली असगर असगर है वो जो दीन का, अली असगर है वो जो दीन का, गाजी की तरह सुल्तान है दोस्तो। या अली अलैहिस्सलाम व सलाम, कातिल को अपने तीर पर था फतह का गुमा, असगर ने मुस्कुरा के नतीजा बदल दिया। सारे बोलो याद ये रहे सलात व सलाम, इंतहाई तवज्जो चाहना। अली असगर है वो जो दीन का, अली असगर है वो जो दीन तरह सुल्तान है दोस्तों।
जाने किबरिया बाबा पहचाने किबरिया और बाबा की ये पहचान है दोस्तों। सारे बोलो अल्लाह तो नमस्ता रखे ना भी कसम उठाना ये मिंबर कसम है इतने लोड ही नहीं प्रोग्राम लाइव चल रहे एजाज झंडवी फितरी शायर है और सादा दिए जुतियां उठाइयां कसम है सईदा दी मेरे मिसरे ते दुआ मांग के ते वेख कौन है अली असगर बाबुल हवाई इंतहाई तवज्जो जाना इसको आदम वाला सजदा तवज्जो चाहना इसको आदम वाला सजदा क्यों सजदे करता है क्यों सजदे करता है कुफर यजीद रूप मैसर को देख के क्यों मरता है असगर है ये जाहिर में अली असगर है ये और बातिन में ये इमरान है दोस्तों। अली वाला बोले अली वाला हैदरी ظاہر میں علی اصغر ہے یہ جی ظاہر میں علی اصغر ہے یہ ظاہر میں علی اصغر ہے یہ اور باطن میں یہ عمران ہے دوستو آپ اور جڑے جڑے پتر نہیں رکھ دے آپ دیکھیں مجھے انتہائی توجہ جانا کون علی اصغر کیسا باب الحوائج میں انتہائی توجہ جانا جب فریاد کرے کوئی تو یہ امداد ہے دیتا یہ امداد ہے دیتا میں پڑھ دینا پردے کا ہے غازی جس طرح پردے کا ہے غازی جس طرح ہر جھولی کا یہ نگران ہے دوستو ایک صلوات سارے پڑھو بلند آواز پڑھو ایک قصیدہ اور پڑھا کبرا اے وی پاک علی اصغر علیہ الصلوۃ والسلام دے لطف لینے سامنا کرنا ہے محشر کا عزاداری کرو
سامنا کرنا ہے محشر کا, عزاداری کرو, چہرہ اچھا ہوگا تو آئینہ دیکھا جائے گا. چہرہ اچھا ہوگا تو آئینہ دیکھا جائے. لو جی قصیدہ, بہت خوبصورت قصیدہ ہے, میرا شاہکار قصیدہ ہے. اجے بھائی انتہائی توجہ, میں دسن لگا خدا جدو چاہ دے تو کی ہوں دے. جس کی قسمت کو رب جگاتے ہیں اس کو کر بو بلا بلاتے ہیں. اللہ اکبر, انتہائی توجہ جانا. جس کی قسمت کو رب جگاتے ہیں اس کو کر بو بلا بلاتے ہیں. جس کی قسمت کو رب جگاتے ہیں اس کو کر بو بلا بلاتے ہیں. جو بھی کر بو بلا پہنچ جائے اب کوثر اسے پلاتے ہیں. علی علیہ الصلوۃ والسلام, جو بھی کر بو بلا پہنچ جائے آب کوثر اسے پلاتے ہیں. شیر پیش کرنا چاہنا کون, محمد والے محمد, توجہ جانا. زور الہی ہے روشے ان کی ہر انگڑائی میں اور اسلام کی لڑائی میں. زور الہی ہے روشے ان کی ہر انگڑائی میں اور اسلام کی لڑائی میں. تیرے جو سورما بھی آتے ہیں میرے اصغر سے ہار جاتے ہیں. یا علی علیہ الصلوۃ والسلام, یا علی علیہ الصلوۃ والسلام, جیڑی زبان ہن تک فضائل علی اصغر تے, یہ خوبصورت ماحول ہے, یہ اصل ماحول ہوں دے کہ چہرے بھی غمگین ہو, نعرے بھی لگن, آنسو بھی چلن, یہ ایک منظوری دا محال ہوں دے. ہن ویکھنا کہ علی اصغر کیڑی گل کر رہی ہے. اس طرح حسین ہتھاں تے چاہے ہرمل سامنے آیا, علی اصغر مسکرا پئے. اے آدھے شہزادے ڈر نہیں لگا, مصائب چ فضائل, ڈر نہیں لگا, تیرے اگے ہتھیار ہے. جڑا کہ تیرے ہتھیار ہے, شہزادہ بولیا تے گل کیڑی آکھی, پاگل کیسے ڈر ہو مجھ کو تیر یا خنجر کا, خون ہے رگوں میں حیدر کا. سارے بولو اللہ تو وسطہ رکھے, حسین دی ماں تو وسطہ رکھے. شہزادے بولے تے گل کیڑی آکھی, پاگل کیسے ڈر ہو مجھ کو تیر یا خنجر کا, ہتھیار جو بھی آتے ہیں ہم سے ڈر کے وہ ٹوٹ جاتے ہیں. تفصیل میں عصمت کی کلی کون کہے گا؟ اچھا بہوا, تفصیل میں عصمت کی کلی کون کہے گا؟ اصغر کو ولی ابن ولی کون کہے گا؟ اس لیے کھایا ہے کل کیا شیڈول ہے بلا امیر قاسم علیہ الصلوۃ والسلام؟ کل میں یہ نہیں, میں ہر موضوع تے مکمل مجلس یہ تھوڑی دعا ہے اپنی, لیکن کل چونکہ میں آج نہیں پڑھ سکیا, میرا مخدوم صاحب نے لوا دئی. کل ذوالجناح پاک کے پوری ایک نظم ہو سی, شہادت شہزادے دی, لیکن ایک اچھوتا انداز
تواڈے واسطے خوبصورت کلام صرف ذل جنات دیکھو نا ایک سرے کرب و بلا ایک شام کے زندان میں دو قصیدے ہیں رباب غمزدہ کی شان میں دو قصیدے ہیں رباب غمزدہ کی شان میں حرملہ اصغر نے مارا اور سکینہ نے یزید اس لیے قبریں نہیں ہیں ان کی قبرستان میں ممبر تے کھڑا اج تک جیڑا میں آپ بھی روندا میرا قلم روندا ہے مختوم صاحب میرے دو مصرے اتنے مشہور ہوئے اے دشت کربلا تیری کھدر زمین پر اے دشت کربلا تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا بسم اللہ اے دشت کربلا تیری کھدر زمین پر کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا بھلوان میں نا بیٹھا یک دم بے فس میری اپنی تھال نکل گئی دوست بیٹھے ہیں مومن بیٹھے ہیں ایویں میرے ذہن وچ آیا بے ساختہ منہ چو نکلیا فل بدیے شیر ہویا میں وکھڑے حسین قرآن ہے نا حرمل سے رو کے ناتی کے قرآن نے کہا وہ تجھے کیا ملا ہے سورہ کوثر کو مار کے میں اپنے پتر قربان کرا تجھے کیا ملا ہے سورہ کوثر کو مار کے اج چاہے تھوڑا دل کر سی ماتم کرم دے اس طرح نا رباب بی بی چاہے اصغر دی عزت دار ماں اپنے خیمے چلائے چھوٹا جیا شاہ جی فوجیاں والا لباس او پتر دے زیب تن کیتا سی بعد ایک کپڑا پھاڑ کے نا ایک نکی جی ڈھال بنا کے انج پتر دی معصوم کمر دے نال بنی اس طرح بعد کپڑا پھاڑے ہر اکھ میں ویکھے ایک نکی جی تلوار بنا کے نا نال لٹکا دیتی مکمل تیار کر کے نا معصومیت دے معصوم تے تسے قرآن نو اپنے محسن ہتھاں دی رہل تے رکھے انج پتر نو چومے چوم کے پہلی گل جڑی کیتی ہے آدی اصغر ماں دی کف بیگانی ہے ہر ماں دا پتر جا کے لڑے کسے ماں دا ہی 13 سالاں دا تے پوچھو ماما تو جنہاں دے نکے پتر ہن ماما تو پوچھو کسے ماں دا ہائی 18 سالاں دا کسے ماں دا ہائی 9 سال دا اصغر تو میرے واسطے 6 مہینے دا نہیں کڑیل جوان ہے ماں دے ہتھاں تے فرشتہ سیرت خاتون دے ہتھاں تے موجز نماد لال تڑپے اوکھیاں ہو کے جمبڑی ہوئی زبان تالو نالو چھڑوا کے سکے لباں تے پھر کیا تے خبر آ گئی ہے ہاں میں اصغر ہاں علی ذہن تیار کرو ہماں گھبرا نہیں ماں نو تسلی پیا دے دے باویں اصغر ہاں
شاباش میرا لائق بچڑا. اما بالکل فکر چھوڑ دیو, لو میرا سردار. میں قربان ہوا, لو میرا سردار حسین. انج سینے نہ لائے, جی ماوا پترا نکیا پترا سینے پہ بیٹھیا نا ماوا, انج لائے حسین شاہ جی ٹورن لگے نا رباب بی بی. جی میں رباب پڑھا نا پیش نال پھر رب, عبرانی زبان دا لفظ رب بچو رباب, یہ کی مانی ہے دو موتیاں دی ماں. جی میں پڑھا رباب پھر کیا مانی بن دے سایہ دے منا, جی رباب پڑھا پھر سایہ دے منا لی. آپ دھوپ تے بیٹھی رہی ہے, جے رباب پڑا پیش نال پھر رب پھر دو موتیاں دی ماں. ہن ویکھے انج حسین سینے نال لائے سامنے آ کے آدھی نا میں ماں ہاں, یہ میرا پتر ہے, یہ میری زندگی دے اساسا, یہ پیا وے دے ٹھنڈا پانی پیون. تسا صحیح چاہے ماں باپ کا دل ہوتا ہے میں سینے نہ لاوا ٹھنڈ پاؤنی ہے, لیکن جی میں آج میرا دل آ دے اوے چاہو رباب کی میں چاہا آدھی انج چاہو. اصغر دا سینہ تواڈے سینے نال, اصغر دی گردن تواڈے موڑے تے, رباب ای میں کیوں چاہا آدھی ہے میں ماں ہاں, اے پتر ہن دکھائے میں دوں میں ماں ہاں, اے پتر یہ جا رہے ہیں میدان تسا ٹر سو نا میں در خیمہ تے قرآن جا کے کھڑ سا, تہاڈا منہ ہو سی میدان دے پاسے, اصغر دا منہ ہو سی ماں دے پاسے, تسا ٹر دے راسو میدان دا منہ دے دی راسا. سیدو میں نتوالی عزت دی قسم ہے چار تو پانچ قدم حسین جائن چار سال دی زہرا ڈٹھے نکے نکے ہاتھ ہلا کے آدھی اصغر حوالے اللہ دے. اصغر بہن ڈاڈی مجبور آئی وقت مدینے دو منہ کر کے آدھی سہرا چنگی رہ گئی ہے, بچھوڑا کٹنا سوکھ ہے برا ٹور نے ڈاڈے. اب میرا اصغر ٹھنڈا پانی پیون پیا وے دے. اللہ اکبر. میرا دل میں اتھے ایک بند پڑا, میرا دل میں ایک بند پڑا, جھولیاں پھیلاؤ, پتر منگ لوے, شفا منگ لوے. بھائی جان میرا دل ہے, اصغر بھائی, علی قاسم بھائی, روشن بھائی, بزرگاں واسطے, بزرگاں واسطے دعا منگنی. میں ایک بند پڑھنا, اسے بند دعا منگ لو مخدوم صاحب واسطے, تسا اپنی اپنی دعا منگ لو. خیام دے والے, خیام دے, دعا صرف دل وچ رکھو, صرف روو, خیام دے اولے او پیو اس کردا او کتی بیٹھے کبا نہیں ہو سکتا. ہن پھیلا جھولی حسین ٹر پے,
اللہ کروٹ کروٹ کے جنت نصیب کرے میرے استاد مرحوم ملک علی جعفر علوی صاحب چونیا والے سکندر بھائی انہوں کا جملہ وہ فرمے دیو دے ڈاڑھی گرمیا تے نازک جے لال حسین پہلے سورج ڈٹھا ہے پھر اصغر نو ڈٹھا ہے اس یار تو نانے والی زخمی دستار دا لڑ کھولے ہے ایجے پتر تو نہیں تھا دکھائے میڈو میرے استاد فرمے دیو دے آئے زیادہ نہیں حسین ایک قدم ڈر کے رکوے دن رک کے کیا کر دن تھوڑا جا کپڑا ہٹا کے چم کیا دے اللہ میں غریبا سیدہ دے اللہ میرا ہے میرا سگر اللہ اکبر ماشاءاللہ مرحبا مرحبا او شالا جوانیاں مانو جوانو اللہ تو ان کسی دی نظر نہ لگے سلامت رہو سیدہ دے میرا اللہ میں غریبا میں جڑا بند پڑھن لگا سن 96 دے وچ پہلی واری میں کربلا مولا زیارات تے گیا آبدی صاحب دے نال میں تے آبدی صاحب کربلا مولا گئے آغا سردار علی جان دینے والے سرکار موجود آئے اس ویلے اچا رومن بنا ہنڈے دے صدام دی حکومت آئی سید حیدر ہائی چابی بردار انہاں دے حکم نال 55 منٹ میں باب الحوائج علی اصغر دے روزے دی جالی چاہت پا کے علی اصغر دی شہادت پڑھی پاک زہرا دی قسم ہے جڑے ویلے میں اے بند پڑھیا جڑا پڑھ لگا انجہاں جیویں قیامت آ گئی ہے زوار تکرا مرے دے آئے بے ہوش ہو گئے مجلس پاک ختم ہوئی زوار میرے گل لگ گئے میں نواد نے جا جھنوی اسا جنت تک گواہا اسا اکھی نال ڈٹھے تو اے بند پڑھ دا رہے حسین دی قبر حل دی رہی ہے تو اپنی اپنی دعا دے لے چراکتے رباب میں پرسا دے میں اوہا وین پڑھ دا حسین لئی تیاری کری حسین لئی آدھر انہا پہ غیر تا لٹھے آدھر قرآن میرا لئی آدھے اللہ دی لعنت ہوئے ابن سعد حرامی اے پہ غیرت ہستا ودے تے گھوڑا دوڑا دوڑا کے حساس کیا نہیں دی ہے کبھی نہیں مننی کر بل ویچا اے بھام لکھ قرآن آنے اٹھا قرآن نہیں مجبوری کیا ہے یہ گل کیڑی یاد ہے اوئے کو خطرے پھر دی چادر دا او ٹر گیا سے ابرا بسم اللہ میں بسم اللہ کر رہا ہوں میں منت کرے نا پردہ دار میری بہنا میری ماں واں میرا یقین ہے تواڈے نال اصغر دی ماں ربا وا گئی ہے کسے باب ہیں دی جولی چھ نکا دیا پتر ہوئے باہر کر چھوڑو رباب مجلس دے وے چاہ کے جس ماں بھین پتر چاہ ہوئے کول جا کے آدھی ہے مائی لال میں نوڑے او میں تیڑا پتر کھیڑا ماں او میں جاتا ہرمل مار چھوڑا